بارگاہ وچ حاضر تھے بیٹھے جن دا تعلق سونے نبی دے نال سونے خدا دے نال خالی جو آیوں خالی بننا تول کا کوئی مقصد نہیں آئے جو خالی ولا جو ونوں خالی نہ ہوں مالو مالی ہوں اچھا بول یا عرش شروع کیا کرنا نظر اٹھار کے بول خیرات دے کتی کھوا میرے بھائیاں بڑے بڑے تے لوگ نظر اچھی گدی آلے اچھی کرسی آلے برادری آلے جنہاں دی چوکھٹ لکھاں نوکر تے غلام کھڑے لیکن اے ہی نہیں چند دین والے غلام میں اس چیز سے عقیدہ رکھتا ہوں منے گا زمانے کا چوکی ہو نمبردار ڈی ایس پی او وزیر اعظم صدر کوئی بھی زمانے کا چوکی نمبردار سردار اس کی سرداری مسلم اس کے نوکر ہند جا کر ہند لیکن ہند میں 4 دن دے اور راسی خوشامت تھی سی جس وقتوں کیتا نہ پردہ کوئی قبر تک کوئی نہیں میں دائے نہیں آئے سردار سے چھڑا وہ سردار رہی جنہیں اصل نوکر جنہیں چاک کرتے چیلے تے چمچے کڑچے سا تیرے آسے سائے کھڑے کوئی نہیں کرتے ویلا وے اللہ والے لوگ خدا دی قسم دے جنگلے میں جو بہندل شہر بنا چھوڑے انہاں دے نال جڑی نسبت ہے اللہ والیاں دے نال جڑا روحانی تعلق ہے روحانی نسبت ہے اتھا بھی کامیاب نہیں ٹوٹدا خبر ہے ویسے بلاغ نہیں ٹوٹدا الٹا تے زیادہ فائدہ دے سی او جڑے حشر تے ویسے بلا اتھائی چاس دے کی ہی تعلق دی اگر گنہگاری بد عملی دی بنا تے کچھ تھی بھی گئی لنگش تے تقریر پہ اس وقت اللہ والے گزر سن بس ایک نگاہ جو فرمیشن سے دیکھ ان سے اتنا آنکھ سے حضور میں توڑا اوہو غلامہ جڑا توہا کو وضو کرایا ہم حضور میں توڑا اوہو نوکرہ جڑا توہا کو پانی پلایا ہم کھڑ بیسے رب دے ولی بزرگ کھڑ بیسے کیا مانگری سونا سوالی نوکری نام جلنا چاہنا اللہ دی بارگاہ وچ عرض کرے سی مولا میرا ایک دفعہ ہی خدمت کی تھی نسبت میرے نال جو رکھی ہے اللہ کرم فرما اللہ فرمے سی میرے پاک بندے دے منہ مبارک کی لفظ نکلی ایسا اپنے یار دی گال تلینا نہیں اللہ فرمے سی میرا بندہ تو اشارہ کر دینا دل آخر کو بھی تھی وانی اچھا بول قرآن سناوا کر کے بول سبحان اللہ رب العالمین جل وعلا نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ نے فرمایا اے ایمان والو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو اللہ دی ذات تو ڈرو اللہ دی ذات تو ڈرو وکونوا مع الصادقین ٹھر کے بول یہ قرآن محبت نال سن دی اچھا ٹھر کے قرآن نال یاری ٹھر کے بول سبحان اللہ اللہ نے فرمایا اے ایمان والو اللہ دی ذات تو ڈرو وکونوا مع الصادقین تے سچیاں دے نال تھی ونجو آہو میں تے گال سناواں جڑا بندہ بھی سچے دے نال تھی ونجے اللہ کو انعام کیا عطا فرمائے دے اے اصحاب کہف دا کتا جس وقت اصحاب کہف حضرت کہف دے اصحاب ہو جس وقت جناب دقیانوس ظالم بادشاہ دے ظلموں سے تنگ آگے ان کی بربریت اور ظلم جبریت تو تنگ آگے انہیں جنگل کا رستہ اختیار کیتے جنگل کی طرف جس وقت دوڑ پہ رات دے اندھیرے دے وچ چھپتے میرے پاک اصحاب دے غلام حضرت اصحاب کہف او جناب چھپتے رات دے اندھیرے گھومے دے پہ ایک نال کتا بھی پچھو میں دا پہ او جس وقت کتا گنے نٹھا مڑ